کہ نہ لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندے نہ لے کے علی مولا دا کہ دل میرا ٹھر جاندے اونوں مومن دا میں پیرا کھاں سچ آکھتے آقا دا ویرا کھاں سچ آکھتے آقا دا ویرا کھاں جیرا کافرانو تر پاندے کہ دل میرا ٹھر جاندے۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة فی النار اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اہل ایمان دی پہچان ہے حسین، اہل ایمان دی پہچان ہے حسین، نبوی گھرانے دا فیضان ہے حسین، اہل ایمان دی پہچان ہے حسین، نبوی گھرانے دا فیضان ہے حسین۔ نانا نبی ہے جس دا بابا علی ہے جس دا، نانا نبی ہے جس دا بابا علی ہے جس دا، دل دا او
حکمران ہے حسین، اہل ایمان دی پہچان ہے حسین، جس دے لباتے بوسے دین دے ہن آقا، پیار جی دے نال خوب کریں دے ہن آقا، او ہے امام سونا، او ہے امام سونا، عالی مقام سونا، او ہے امام سونا، عالی مقام سونا، بخت دا اچا آسمان ہے حسین، اہل ایمان دی پہچان ہے حسین، نبوی گھرانے دا فیضان ہے حسین، زہرا نے جس نو اپنا کھیر پلایا ہے، لوریاں دے وچ قرآن پڑھ کے سنایا ہے، زہرا نے جس نو اپنا کھیر پلایا ہے، لوریاں دے وچ قرآن پڑھ کے سنایا ہے، اس نو حسین آندن دلاں دا چین آندن، اونو حسین آندن دلاں دا چین آندن، سادہ یقین تے ایمان ہے حسین، اہل ایمان دی پہچان ہے حسین، نبوی گھرانے دا فیضان ہے حسین، جس تے نام تے دنیا فخر کریں دیئے، اوے جی دے نام تے دنیا فخر کریں دیئے، اپنے بچیاں دے نام حسین رکھیں دیئے، او ہے اساسا سائندہ سونا نواسا سائندہ، او ہے اساسا سائندہ سونا نواسا سائندہ، رب دا خصوصی احسان ہے حسین، اہل ایمان دی پہچان ہے حسین، نبوی گھرانے دا فیضان ہے حسین، نازاں دے نال جس نو پالیا نبی سونے، نازاں دے نال ہے جس نو پالیا نبی سونے، کیتی تربیت سونی جس دی علی سونے، اس نو بلایا جنہ قتل کرایا جنہ، اس نو بلایا جنہ قتل کرایا جنہ، اونا نے تے کیتا ہے نقصان حسین، اہل ایمان دی پہچان ہے حسین، نبوی گھرانے دا فیضان ہے حسین، اساتا نبی دی آلت اہل دے نوکر ہاں، اساتا نبی دی آلت اہل دے نوکر ہاں، مندے صدا انہوں اسی اپنا راہبر ہاں، عمر ہے پیر ساڈا، عمر ہے پیر میرا، عمر ہے پیر ساڈا، حسن امیر ساڈا، عمر ہے پیر میرا، حسن ہے امیر میرا، عمر ہے پیر میرا، حسن امیر میرا، او میری گفتگو دا عنوان ہے حسین، اہل ایمان دی پہچان ہے حسین، نبوی گھرانے دا فیضان ہے حسین، ہر قسم دی حمد و ثنا تعریف کی بریائی برہائی بادشاہی شہنشاہی دستگاری اللہ وحدہ لا شریک جو کل کائنات کا داتا رازق گنج بخش ہے، اس اللہ وحدہ لا شریک دی عظیم البرکت ذات پاک واسطے ہے، درود و سلام آقا دو جہاں سید اعظم مرشد اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات سردار میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم البرکت ذات پاک واسطے خاص ہے۔ حمد و ثنا اور درود و سلام تو بعد حضرات اج دا جو دور جا رہا ہے، اس دور دے اندر ساڑھے اہل حدیثاں دے متعلق لوگ کہندے نے کہ اہل الحدیث اہل بیت دے نال محبت نہیں کرتی،
اور اے بات بالکل من گرٹ اہل حدیث شروع تو اہل بیت دے نال محبت کر دے آئے نے ہون بھی کر رہے نے اور قیامت دیاں دیوارہ تک کر دے رہیں گے انشاءاللہ۔ تسی کہو گے گلہ نے گلہ جنیاں مرضی بندہ بنا لے، اے دی ایک عام جٹکی جی دلیل میں دینا، انسان اپنے کر پیدا ہون والی اولاد دے نام اونا لوگاں دے نامات دے نال ملا کے رکھ دائے جیرے لوگ انہوں محب ہوندے، جیرے لوگاں دے نال انہوں پیار ہوندے، جیرے لوگاں دے نال دلی الفت ہوندی ہے۔ ہون ساڑھے اہل حدیثاں دے کنے ایسے علماء نے جنہ دے نام اہل بیت دے نامہ دے نال مل دے۔ ایڈی موٹی جی مثال ہے، ساڑھے شیخ پورا دے خطیب سان جنہ نو لوگ شیخ القرآن رحمت اللہ علیہ کہندے ہیں، انہاں دا نام سی محمد حسین شیخ پوری رحمہ اللہ۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام دے نال نسبت۔ پھر ایک ہاڑے عالم گزرے نے نواب صدیق الحسن خان رحمت اللہ علیہ، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نام دے نال نسبت۔ ایسے ہی طرح ساری جماعت اہل حدیث دے بہت بڑے شاعر اور ایسے شاعر کے اونا دے شعر مسلک اہل حدیث تو علاوہ دوسرے مسالک والے بھی اونا دیاں نعتاں نظمہ اشعار لکھے ہوئے پڑھتے ہیں۔ حضرت مولانا منظور احمد صاحب حافظہ اللہ انہاں گل سنائی، آندے نے کہ ایک حافظ آباد دا بندہ ہے شبیر شاہ، انہیں مینوں کار کھانے تے بلایا، دعوت تے بلایا، میں چلے گیا تے مینوں آندہ ہے مولانا منظور صاحب میں تو انہوں آج ایک حب رسول جیرا اصل ہے نبی نہ محبت کرنا ہے وہ دی لکھی کتاب دکھانی ہے۔ میں کہا چل بھائی وخواہ پھر کون ہے؟ آنے میں نے یہی کوئی اپنے کسی عالم خطیب دی کتاب وخائے گا۔ آنے نے کتاب لے کے آ رہے ہیں نال پیار دے نال اس خطاب دے ہوتے اس طرح ہاتھ پہ مارے ہیں۔ آندہ مولانا جس بندے لکھی یہ حقیقت کے اندر حب رسول دا ہون دا حق ادا کر دیتا ہے، نبی دے نال محبت دا حق ادا کر دیتا ہے۔ اور جدو نا کتاب دیکھی نا او سی بابا جی سمسام رحمت اللہ علیہ، عام لفظہ دے اندر انہوں نے بابا جی سمسام کیا جاندہ ہے لیکن حقیقت دے اندر انہوں نے نام ہے علی محمد سمسام، حضرت علی رضی اللہ تعالیٰ دے نام دے نال نسبت۔ حضرت علامہ شہید ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ، انہاں دی جیری والدہ محترمہ سننا انہاں دا نام سی نور فاطمہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے نام دے نال نسبت۔ ایسے طرح بہت زیادہ مثالہ نے اور آج بھی موجودہ دور دے اندر ساڑھے کئی مساجد ایسیاں نے جنہاں دے نام جامع مسجد علی المرتضی، جامع حسنین بن علی، جامع مسجد حسن، جامع فاطمہ الزہرا و دیگر نام۔ ایک گل ہون دوسری گل کہ لفظ اہل بیت، لفظ اہل بیت ہے کی چیز ہے؟ ذرا توجہ فرمان، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اہل بیت یہ ہے کی؟ یہ ہے دو مرکبان دا مفید، اہل دا مطلب ہوندہ ہے والے اور بیت دا مطلب ہوندہ ہے گھر، یعنی اہل بیت گھر والے۔ اور اللہ تعالیٰ نے اس آیت کریمہ نو جتھ نازل فرمائے اس تو پہلے جدوں اس آیت دا ان آیات دا مسئلہ تطہیر دا آغاز کیتا ہے نا، اللہ نے اوتھے بھی ایک لفظ بولے ہے اہل بیت یعنی گھر والے۔ اور آج تو کئی سال پیچھے چلے جائیے نا، جدو لوگ اپنیاں بیویاں دے نال کروبار جایا کرنا نا
تے رستے دے کہے پوچھنا نال تیرے خاتون کون ہے؟ انہیں کہنا میرے گھر دے نے، پنجابی اندر میرے جی نے۔ ہون گھر دے لفظ ہویا اردو دا، جی لفظ گھر والی لفظ اے پنجابی دا، اہل بیت لفظ عربی دا، اے تین لفظ بیوی تے بولے جاندے نے۔ ہون اللہ تعالیٰ نے مسئلہ تطہیر جو شروع کیتا ہے نا، وہ تھی اللہ تعالیٰ نے ایک لفظ فرمایا، کی فرمایا؟ فرمایا یا نساء النبی، اے نبی کی بیویوں۔ یعنی کہ جدو مسئلہ تطہیر دا آغاز کیتا ہے، اوتھے ہی اللہ نے نبی دی بیویاں نو پہلے مخاطب کیتا ہے۔ پتہ یہ لگا کہ قرآن پاک دے اندر جتھے بھی اہل بیت دا لفظ آئے گا، گھر والیاں دا لفظ آئے گا، اوتھے میرے پیغمبر دیاں بیویاں سب تو پہلے شامل ہیں۔ ذرا توجہ فرمانا قرآن پاک دے الفاظ دی طرف۔ میں انشاءاللہ بڑے ہی اختصار دے نال اہل بیت دے اندر شامل کون کون نے، اور پھر آخر دے انشاءاللہ حضرت حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شہادت تھوڑی جی نظر ڈالاں گا۔ میری اللہ تعالیٰ کو دعا ہے میں جو کچھ بیان کراں پروردگار عالم مجھ سمیت سن سب نو اس تے عمل پیدا کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ پروانے او قرآن دے ہو میرے او تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے اپنے پیارے پیغمبر دے قلب اطہر تے مالک کائنات خالق ارض و سمان قرآن نازل کیتا۔ فرمایا سوہنیا محبوبہ کملی والے پاک محبوبہ وضحات چہرے والے واللیل دیاں زلفاں والے مازاد کاجل والے علم نشرہ دے سینے والے تاہا دی شان والے مزمل دی کملی والے مدثر دی چادر اوڑھ کے سونے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے سونیا محبوبہ اینا لوگانو اعلان کر دے ہو آوازوں دیئے مولا فرمان دینے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیتمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجنا تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ أَهْلَ الْبَيْتِ أَهْلَ الْبَيْتِ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تطہیرا۔ فرمایا اے میرے نبی دیو بیویو، اے میرے پیغمبر دے نکاندرون والیو، اے میرے پیغمبر دے بستر دے اندر آن والیو، میرے پیغمبر دیو کار والیو، توڑا مقام عام نہیں، تسی عام عورتاں دی برابر نہیں، توڑا مقام برائی اچھائے، توڑیاں شانہ بریاں بلند نے۔ اللہ جے میرے پیغمبر دیاں بیویاں دا مقام عام نہیں، اللہ انہ دا کی مقام ہے۔ فرمایا محمدی اعلان کر دے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم وازواجہ امہاتہم وازواجہ امہاتہم۔ فرمایا جیرے میرے پیغمبر دیاں بیویاں بن گئیاں، میرے پیغمبر دے نکاح پاکیزہ اندر آ گئیاں،
او مومنہ دیاں ماواں بن گئیاں تے اللہ والا بڑی پیاری گل کردا ہے آندا ہے خالقا تیریاں نے سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نو ویکھا جکد کل جہان نو ویکھا اللہ تیری شان نو ویکھا جکد کل جہان نو ویکھا شان نبی دیاں بیویاں دی مالک تیرے قرآن چو ویکھا مومنہ دیاں ماواں نے او مومنہ دیاں ماواں نے او نالے جنتا دیاں رانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں پروانے ہو قرآن دے ہو مسئلہ سمجھ اندر آیا کہ جیرے مومن نے او نبی دی بیویاں نو ماواں سمجھ دینے اشتہارات تے مومنین حضرات لکھوا کے مومن نہیں ہویا جاندہ اعلانات مومنین حضرات لکھوا کے مومن نہیں ہویا جاندہ مومنین حضرات دے بینر چھپوا کے مومن نہیں ہویا جاندہ مومن ہونا ہے نبی دی بیویاں نو ماواں مننا پے گا ویسے تے میرے پیغمبر دی ہر بیوی مومن دی ماں تے ساڑی ہر مائی بڑی عظمت والی ہے بڑی شانہ والی ہے پر میں تے ایک ماں دا تذکرہ کرنا چاہنا کیری میری ماں اے او ماں جنہیں 18 برس دی عمر دے اندر اللہ دے قرآن و زبانی یاد کر لیا انہیں 18 برس دی عمر دے اندر 2210 حدیثاں یاد کر لیاں اے او مائیں جنہیں 18 برس دی عمر دے اندر اللہ دے نبی دے کولو کئی طرح دے مسائل پوچھ کے امت محمدیان او دے تو آگاہ کر دیتا کی نا اسماء دا اماں جی سیدہ ماں جی طیبہ ماں جی متحرہ ماں جی زاکیہ ماں جی حافظہ ماں جی کاریہ ماں جی مفکرہ ماں جی محدثہ ماں جی اندلیبہ اماں جی سیدہ طیبہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ پروانے ہو قرآن دے ہو میری اے ماں دنیا دے بھی رہیے تے جنت دے اندر ہی رہیے دلیل کیے صحیح البخاری دے اندر آندائے جگہ دے پیر علیہ السلام فرمان دینے ماں بین بیتی و ممبری روزت من ریاض الجنہ اب میرا ممبر اور میرے گھر اے دے درمیان دی ساری جگہ اے جنت دا حصہ ہے واما عائشہ تیرے مقدرہ تو قربان سارا جھاگوار دیا حق دا نہیں ہوندہ ماں عائشہ دنیا تے بھی رہی تے جنت دے اندر تے محبت دا پیغام دے جاوا کی شان دسامی عائشہ دا کی شان دسا امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جد دار اقدس تے چل چل کے جبرائیل بھی کرن السلام آیا اتے بیٹی پاک صدیق دیئے اے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو بارے نے ابو بکر عمر دی شان لوگو کی میں بیان ہوئے کہ میں بیان کرا عثمان علی دی عظمت تو لاکھ جان ہوئے قربان کرا ویسے تے سارے ہیرے موتی نے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے آوازوں دیئے انما یرید اللہ لیوزہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا پروانے ہو قرآن دے ہو
پتہ یہ لگا کہ اہل بیت دے اندر سب تو پہلے میرے پیغمبر دیاں بیویاں شامل نے، میرے پیغمبر دیاں بیویاں شامل نے۔ ہون اگلی گل، دوسری گل، پروانیوں قرآن دیو اہل بیت دے اندر میرے پیغمبر دیاں بیویاں تو بعد کون شامل ہے؟ میرے پیغمبر دیاں بیویاں تو بعد اہل بیت دے اندر میرے پیغمبر دیاں بیٹیاں شامل ہیں۔ کتنیاں بیٹیاں میرے پیغمبر دیاں؟ میرے پیغمبر دیاں چار بیٹیاں، سیدہ ام کلثوم، سیدہ رقیہ، سیدہ زینب تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ۔ پروانیوں قرآن دیو ایتھے میں ایک عقیدے دی گل کرنا چاہنا وا، کئی لوگ ایسے نے جنہیں میرے پیغمبر دیاں چار بیٹیاں دے وچوں تین نو منفی کر دیندے نے تے کلی سیدہ فاطمہ نو میرے پیغمبر دی بیٹی کھاندے نے۔ نا نا نا، میرے پیغمبر دیاں چار بیٹیاں، پروانیوں قرآن دیو اے چارے دے چارے بیٹیاں میرے پیغمبر دیاں اہل بیت دے اندر شامل نے۔ لیکن میں تھے میرے پیغمبر دی ایک بیٹی دا تذکرہ کرنا چاہنا جنہ دا نام ہے ماں جی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ۔ سیدہ فاطمہ دا شان تذکرہ کو جانو کھائیے، پروانیوں قرآن دیو میں سیرتیاں کتابہ دے اندر مطالعہ کیتا ہے کہ میرے پیغمبر علیہ السلام انجیدو سیدہ فاطمہ آیا کرتیاں، میرے پیغمبر اٹھ کے کھڑے ہو جایا کر دے۔ کیسی محبت میرے پیغمبر بیٹیاں نال کر دے۔ میرے پیغمبر کھڑے ہو جانا نا، اٹھ کے اپنی بیٹی دا ویلکم کرنا، اپنی بیٹی نو خوش آمد کرنا، اپنی بیٹی نو سینے نہ لگانا، اپنی بیٹی دے متھے دا بوسہ لینا۔ پروانیوں قرآن دیو او ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ۔ کون فاطمہ؟ جنت دی عورتاں دی سردار فاطمہ۔ کون فاطمہ؟ شرم و حیا والی فاطمہ۔ کون فاطمہ؟ حسنین کریمین دی والدہ محترمہ فاطمہ۔ کون فاطمہ؟ جناب حسن دی امی جان فاطمہ۔ کون فاطمہ؟ محسن دی ماما فاطمہ۔ کون فاطمہ؟ جناب علی المرتضیٰ دی زوجہ محترمہ فاطمہ۔ کون فاطمہ؟ ماں جی خدیجہ الکبریٰ دے بدن دے وچوں اللہ نے میرے پیغمبر نو بیٹی عطا کیتی او فاطمہ۔ کون فاطمہ؟ میرے پیغمبر دے دل دا چین تے قرار فاطمہ۔ کون فاطمہ؟ میرے پیغمبر دی لختے جگر فاطمہ۔ کون فاطمہ؟ شرم و حیا دی ملکہ فاطمہ۔ اج بڑی دکھ ہوندا ہے کہ اج ساڈیاں وی ماواں بہناں سیدہ فاطمہ الزہرا دیاں بیٹیاں بنیاں پھر دیاں نے۔ خود نو نعرہ لگانا میں ماں فاطمہ دی بیٹی، میں ماں فاطمہ دی بیٹی تے بازاراں دے اندر بے پردگی، میں ماں فاطمہ دی بیٹی بازاراں دے اندر سر تو دوپٹہ لٹھیا، میں ماں فاطمہ دی بیٹی بازاراں دے اندر پھر رہی، ماں فاطمہ دی بیٹی جسم تے لباس انجدہ پایا ہے کہ سارے جسم دے اوزار جیرے نے، سارا جسم نظر آن دے برابر ہے۔ کہنو ماں فاطمہ دی بیٹی اے نا بہنا نا، نا بہنا نا، ماں فاطمہ تے شرم والی، ماں فاطمہ حیا والی، اج نام لینا ماں فاطمہ دا تے کم بے حیائی والے کرنے، نہ لینا ماں فاطمہ دا یونیورسٹیاں دے اندر کئی طرح دے لڑکیاں دے نال تیرے چکر چلن، ماں فاطمہ دا نام لینا ہوٹلاں دے کمرے تو ماں باپ تو چھپ کے لڑکیاں دے نال راتاں بتائے، نہ لینا ماں فاطمہ دا تے لڑکیاں دے نال فرینڈشپاں تیریاں، نام لینا ماں فاطمہ دا لورز تو بنائے، نہ لینا ماں فاطمہ دا تے اسلام آباد دے چوکاں اندر جا کے کہے میرا جسم میری مرضی، نہ لینا ماں فاطمہ دا تے بے حیائی کرے، نا نا نا، کیسی پردے دی پابند ماں فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ۔ پروانیوں قرآن دیو حضرت ماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ انج جی دو موت وقت قریب آیا نا تے اپنے شوہر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اندیا نے علی جی علی جی علی جی علی جی جدو میں دنیا تو رخصت ہو جاواں، جدو میں رحلت
فرما جاوا میرے تے موت دا وقت آ جائے میں وفات پا جاوا تے غسل دین تو بعد میت دے بدن تے جیری وڈی چادر پائی جاندی ہے نا اس وڈی چادر نو جدو پا دیدا ہے تے میت دے جسم دی ساکھ نظر آن لگ پیندی ہے دوستا کی کرنا ہے میرے تے وڈی چادر پان تو پہلے گھاس رکھ کے میرے جسم دی ساکھ نو برابر رکھ کر دینا ہے وجہ ہے میں آمینہ دے لال دیتیاں میں رسول اللہ دیتیاں میں محمد رسول اللہ دیتیاں صلی اللہ علیہ وسلم میں نہیں چاندی سنو ماں فاطمہ کا نام لے کے بے حیائی کرنے والوں سنو ماں فاطمہ کا نام لے کے بازاروں کے اندر بے پردگی کرنے والوں سنو آندیاں نے میں نہیں چاندی مرن تو بعد بھی میرے جسم تے کسے غیر محرم دی نظر پہ جائے کیسی پردہ دار سیدہ فاطمہ آج ماں فاطمہ دا نا لے کے تے خود نو بے حیائی دے اٹیاں تے کھڑا کر دیا لڑکیاں نا لینا آلے رسول دا نا لینا نبی دی بیٹی دا تے بے حیائی پروانیوں قرآن دیو میرے پیغمبر دیاں بیٹیاں تو بعد اہل بیت اندر شامل نے حضرت علی شیر خدا علی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کون علی متقی علی کون علی پرہیزگار علی کون علی حسن و حسین دے بابا علی کون علی خیبر دا قلعہ فتح کرنے والے علی حضرت علی رضی اللہ تعالیٰ سیال کوٹیا میار اپنا ہے محبت اپنی ہے کئی ایسی محبت کر دینے کہ سارا دن پنگ کوٹ کے رات نو پنگ دا سوٹا لا لیا جناب علی دا نا لیا تے نام بھی پٹھا لیا سارا دن شراباں پیئیں رات نو جناب علی دا نا لوے لی کردہ پھرے علی کردہ پھرے اے تیری محبت تا میارے تو شراب دے نشے اندر تندو کے جناب علی دا نا لوے تو او دو نا لوے جدو رب نماز بھی نہیں قبول کرتا لا تقرب الصلاة وانتم سکارا اللہ اندے نے جدو نشے دے حالت اندر ہوئے نماز ادا کرنا دور دی گالے فرمایا لا تقرب الصلاة نماز دے قریب بھی نہیں ہو دو آنا تو دو جناب علی دا نا لوے تے نا بھی پٹھا لیندہ روے میری محبت دا میار سیال کوٹیا تیرے اگے رکھنا چاہنا وا میں جناب علی دے نال بری پاکیزہ جی محبت کرنا وا میری محبت بھی جناب علی دے نال بری پاکے جدو میں جناب علی دا نا لینا ہوئے میں وضو کر لینا وا ممبر تے چار جانا وا رب دا قرآن پڑھنا وا تے جناب علی دا شان بیان کرنا وا اے آج پنگیا اے چرسیا شرابیا تینو اے طریقہ لبا کہ نشے دے اندر تند ہو کے جناب علی دا نا لوے تے نام یگو پٹھا لوے لی کہتا پھرے دیکھاتے سے میں نو بھی میں بھی حدیث دیاں کتابہ پڑھیاں نے میں بھی تاریخ دیاں کتابہ پڑھیاں نے میں بھی سیرت دیاں کتابہ پڑھیاں نے رب دے قرآن دا ترجمہ تفسیر پڑھے ہے میں نو کدرے جناب علی دا نام لی نظر نہیں آیا علی نام نظر نہیں آیا ویکتے سے نا کڈا سنا ہے علی المرتضی ایک کڈا سونا لگدا جے نام علی دا کیوں بنگیاں نو مننے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا پنگی کی جانے پنگ کوٹ کے پینا لیا تیلی دا نا پٹھا لینا لیا پنگی کی جانے مقام علی دا چرسی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہاں بھی ہی جانے مقام علی دا پریشان نہیں ہونا تسی کہو گے تے پرانے جملے نے تے میں نوے بھی سنا دینا ماں کہ نہ لے کے علی مولا دا
تے دل میرا ٹھر جاندے نال ہے کہ علی مولا دا کہ دل میرا ٹھر جاندے اونو مومن دا میں پیرا کھاں سچ آکھتے آقا دا ویرا کھاں سچ آکھتے آقا دا ویرا کھاں جیرا کافرانو تر پاندے کہ دل میرا ٹھر جاندے نالے کہ علی مولا دا کہ دل میرا ٹھر جاندے جا پوچھ لے جا کے اس تلوار کو لو ہے درد کی تیوار کو لو جا پوچھ لے جا کے اس تلوار کو لو ہے درد کی تیوار کو لو کہ مرحب کافر مر جاندے کہ دل میرا ٹھر جاندے آوازوں دیئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا پروانے و قرآن دے حضرت علی تو بعد اہل بیت اندر شامل نے حضرت سیدنا حسن رضی اللہ تعالیٰ کون حسن سید حسن ایدی دلیلے وے جگہ دے پیرا منہ دے در یتیم علیہ السلام نے ایک دفعہ حضرت حسنو اپنی ران دے بیٹھا آئے تے آندے نے حاضا ابن سیدن اے میرا بیٹا سید اے میرا بیٹا سردار ہے پروانے و قرآن دے ہو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ یاد آئے حضرت ابو ہریرہ انجدو جناب حسن رضی اللہ تعالیٰ دے کو لو گزریا کرنا نا تے یہاں حضرت حسن جناب ابو ہریرہ دے کو آیا کرنا تے حضرت ابو ہریرہ کیا کرنا قد جاءنی سیدن قد جاءنی سیدن قد جاءنی سیدن ہے میرا سید آ گیا میرا سردار آ گیا میرا سید آ گیا پروانے و قرآن دے ہو لوگاں سوال کیتا ابو ہریرہ تسیلم اندر بھی برے عمر اندر بھی برے پھر بھی حسن رضی اللہ تعالیٰ اندر اتنا عدب کیوں فرمایا او دادب میں کیوں نہ کراں جنہوں میرے آمینہ دلال سید کہہ گئے پروانے و قرآن دے ہو ایک دفعہ دا وقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ انج نماز اثر ادا کر کے تے آ رہے نے تے جدو دیکھے نا حضرت حسنو جناب صدیق اکبر کے برے نے تے حضرت حسنو اٹھا لے آئے آپ نے حضرت حسنو اٹھایا ہے سینے نہ لگایا ہے آپ دا بوسا لے آئے تے آندے نے لیسا شبیہم بنبیین شبیہم بنبیین حضرت علی نے مخاطب کیتا تے آندے نے علی شبیہم بنبیین ولیسا شبیہم بعلیین فرمایا علی آجیرہ توڑا بیٹا حسن ایدی مشابت تو آدھے نہیں جاندی بلکہ نانا محمد رسول اللہ تے جاندیے صلی اللہ علیہ وسلم پروانے ہو پھر میں محبت دا پیغام کیوں نہ دینا جاواں واہ حسن و حسین دیاں شانہ واہ حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے جس تا پروانا واہ حسن و حسین دیاں شانہ زہرا دیاں اکھیاں دا نور دوویں ہے درد جگر دے تارے نے اصحاب نبی دے پیارے نے پروانے و قرآن دے ہو آوازوں دیئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حضرت حسن تو بعد اہل بیت اندر جو شخصیت شامل ہے
انہاں دا نام ہے جناب حسنین رضی اللہ تعالی۔ پروانیوں کون حسین؟ سید حسین کون حسین؟ جنت دے نوجوانہ دے سردار حسین کون حسین؟ جنہوں میرے آقا خوشبو آکھن تسی گوو گے دلیل کتھے وے سیال کوٹ والے دلیل دے کے جانوا جگان دے پیر علیہ السلام فرمان دینے ریحانہ تایا ریحانہ تایا ریحانہ تایا فی الدنیا۔ فرمایا لوگو تو آنو چمبیلی دے وچوں خوشبو ہوندیے، مینو حسن دے وچوں خوشبو ہوندیے، تو آنو غلاب وچوں خوشبو ہوندیے، مینو حسین دے وچوں خوشبو ہوندیے۔ تائیں تے کے آئے نا کہ پھلان دیاں ہوندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائنے، اے نادی رنگت ویخ ویخ کے پئی ہوندی دنیا فینے، پر دو پھل جاگتے انج دینے جو دوویں نبی دا چینے۔ ایک پھل دا نام حسن یارو، دوجے پھل دا نام حسین۔ پروانیوں قرآن دیو کون حسین رضی اللہ تعالیٰ عنہ؟ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی جدو پیدائش ہوئی نا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی خدمت دی اندر حاضر ہوئے۔ فرمایا سونیا محبوبہ اللہ نے بیٹا دیتا ہے، میرے آقا حضرت علی دے نال چلے گئے، جا کے بیٹھے نے حضرت علی نے جناب حسین نو اس طرح اٹھا کے میرے پیغمبر نو دیتا ہے۔ میرے پیغمبر نے اپنا نواسا حسین پکڑیا، فرمایا علی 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 اپنے بیٹے دا کی نام رکھیا ہے؟ فرمایا محبوبہ دا نام حرب رکھیا ہے۔ فرمایا علی اے دا نام حرب نہیں رکھنا، سونے آج حرب نہیں رکھنا تے کی نام رکھنا بتلا دیو۔ فرمایا سمیتو حسینہ سمیتو حسینہ، علی جی دا نام حسین رکھیا ہے۔ پروانیوں قرآن دیو دنیا تے دو بچے برے آلہ نے کیرے کیرے، ایک بچہ اوے جی دا نام اللہ نے رکھیا۔ اللہ نے کی دا نام رکھیا؟ سورۃ مریم دے اندر سورہ مریم دے اندر اللہ فرمان دینے یا زکریہ انا نبشرک بغلام اسمہ یحییٰ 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 یحییٰ۔ فرمایا اے زکریہ اسا تینو پتر دیتا او دا نام بھی یحییٰ رکھ دیتا۔ پروانیو ایک او بچہ ہے جدا نام پروردگار عالم نے یحییٰ رکھیا، ایک بچہ ہوئے جدا نام آقا نے حسین رکھیا، ہون جیدہ نام اللہ نے یحییٰ رکھیا۔ او بچہ بڑا ہو کے نبی بنیا، جیدہ نام آقا نے حسین رکھیا۔ او بچہ بڑا ہو کے جنت دے نوجوانہ دا سردار بنیا۔ تائیں تے میں کہہ رہا وانا حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں، نبی جی دے گرانے دی نہیں ملدی مثالیں۔ رب نے حسن دا شان ودایا، رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، حسین نے اعلیٰ رتبہ پایا۔ کربل چ سر کٹانے دی، کربل چ سر کٹانے دی نہیں ملدی مثالیں۔ پروانیوں قرآن دیو وقت بہت تھوڑا رہ گیا ہے، آؤ نا میں تانوں جو دسنا چاہنا وا اہل بیت دے نال میدان کربو بلا۔ پروانیوں قرآن دیو جتھے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے بڑے ہی منصب تے فضیلتاں عطا کیتیاں، اوتھے آپ نے ایک منصب مل آئے کہ اللہ نے آپ نو شہادت عطا کیتی ہے۔ پروانیوں قرآن دیو حضرت حسین دی شہادت دی پیشین گوئی میرے پیغمبر علیہ السلام نے کی تھی۔ جناب حضرت علی رضی اللہ تعالیٰ نے جو رو رہے نے تے نال کہندے نے اس بریا ابا عبداللہ
اصبر یا ابا عبداللہ نال غلاماں دا علی جی حسین نو کہہ رہے ہو حسین صبر کرے حسین صبر کرے حسین صبر کرے جبکہ حسین دیتے ہے ہی نہیں پروانے ہو قرآن دے ہو حضرت علی آندے دے منو آقا علیہ السلام نے بتلایا سی میدان کرب و بلا دے اندر میدان کرب و بلا دے اندر علی تیرے بیٹے حسین شہید کر دیتا جائے گا تے جبریل نے منو اس میدان دی مٹی بھی لے آکے دکھائیے پروانے ہو قرآن دے ہو اللہ موقع دے گا انشاءاللہ پھر حضرت معاویہ دی موت تو لے کے میدان کربلا حضرت حسین دی شہادت تک مکمل عنوان بیان کرانگے لیکن آج مختصراً بیان کرنا چاہنا با پروانے ہو قرآن دے ہو 9 محرم الحرام دی راتے یعنی کہ جس دن 10 محرم الحرام ہونا سی او دے تو پچھلی راتے حضرت حسین رضی اللہ تعالیٰ انج اپنے ساتھیاں نے اکٹھا کیتا آندے نے ساتھیوں سانو تے خبرائیں سنا کہ یزید ساڑی بیعت کرنا چاہندہ ہے ایک کوفی جیرے نے ایمان دے ہونا چاہندے نے تیسی تے مسلم بن عقیل دے خاطر آن تو بعدو تو نکلیا لیکن ایتے ہون تک حالات بدل گئی نے پہلے کوفی جیرے نے اس ساڑیاں کھاندے پکھے سن ہونے نادیاں تلوارہ سادیاں گردنا دیاں پکھیاں ہو گئی نے تے آپ نے انج جیرا چراغ چل رہے نا انہوں بجھا دیتائے تے آندے نے میرے ساتھیوں میں لرندی غرض دے نال نہیں سی آندہ لہذا جنہیں جانا ہوئے او چلا جائے میں نہیں دیکھ دا چراغ تاں بند کر دیتائے کدھرے میرا چہرہ دیکھ کے تسی حیا کھا جاؤ تے تسی نہ جا سکو میں نہیں ویندہ پیا میدان کرب و بلا کئی طرح دے سبق دیندہ ہے حضرت حسین کہہ رہے نے میں نہیں دیکھ رہا تیرا بندہ دنیا تے زندہ ہوئے اودو کبھے میں نہیں دیکھ دا آج حضرت حسین دی شہادت نو کئی سو سال گزر گئے تاں بھی تیرے محلے دے اندر یا حسین مدد دے نارے تاں بھی تیرے محلے دے اندر یا حسین میرے بیٹے نو شفا دے اے حسین میں نو بیٹی دے اے حسین میں نو بیٹا دے اے حسین رزق دے وہ جیرا حسین خود اپنی زبان تو کوے چراغ بند ہو گیا ہے میں نہیں دیکھ رہا او حسین دنیا تو جان تو بعد کیویں دیکھ سکتے کیویں حاجتہ پوریاں کر سکتے کیویں لوگاں نو اولاداں دے سکتے کیویں رزق دے سکتے پروانے ہو قرآن دے ہو فرمایا میں نہیں دیکھ رہا جنہیں جانا ہی چلے جائے تھوڑی دیر تو بعد جیدو دیوا چلایا گیا ہے دیوا بجان تو پہلے جنہیں سنو او نہیں دیوا چلان تو بعد بھی نے آندے نے گے کیوں نہیں فرمایا حسین یاری حسین دے نال تے کم بزدلان والے یاری نبی دے نواسے دے نال تے کم بے وقوفہ منافقان والے ایک کم ساڑھے اندر نہیں حسین کل میدان کرب و بلائے تے جے دندارے مدینہ کٹھے جاوانگے نہیں تے اللہ دی جنت دے اندر کٹھے جاوانگے پروانے ہو قرآن دے ہو میرے حضرت حسین دے یار وفادار یار توڑ جنت تک دے یار مور دے یار نہیں پروانے ہو قرآن دے ہو حضرت حسین رضی اللہ تعالیٰ انج تو 10 محرم دی صبح ہوئی ہے نا تے آپ جی دو ستے ہوئے اٹھے نے نا اٹھ کے آندے نے الحمدللہ الحمدللہ آپ نو آپ دا بیٹا پوچھ دائے ابا جی کیوں الحمدللہ کہہ رہے ہو بڑے خوش ہو آندے نے بیٹے میں نو خواب اندر دکھایا گئے آج تیری شہادت دا وقت آگیا ہے میں رب دا شکر ادا کر رہا ہاں جس مالک نے شہادت دی موت دیتی واہ حسین کیسے صبر وادے پروانے ہو قرآن دے ہو آپ ہونا اہل بیتیاں جیریاں خواتین نے آپ دی زوجہ محترمہ آپ دی ہمشیرہ محترمہ پروانے ہو قرآن دے ہو حضرت حسین رضی اللہ تعالیٰ انج خواتین اہل بیت خامے دے اندر گئے جا کے خطبہ ارشاد فرمایا کہ اگر اسی شہید ہو جائے واویلا نہیں کرنا
اپنے آپ پہ کرے پانو چانک نہیں کرنا مندہ نہیں بولنا آج دل خون دے انصور ہوندائے صبر مندہ دا نہ لے کے بے صبریاں کیتیاں چھاندیاں نے صبر مندہ دا نام لے کے بے صبریاں کیتیاں جاندیاں پروانے ہو قرآن دے ہو حضرت حسین آگئے نے میدان کربو بلا لگ گیا ہے ادھروں شامیاں دا لشکر آگیا ہے عمر بن عبداللہ بن حضرت جناب حضرت حسین رضی اللہ تعالیٰ اینا دے نال جرے لوگ نے اے بھی آگئے نے ادھروں عمر بن سعد دی فوجاں آگئیاں عبید اللہ بن زیاد دیاں فوجاں آگئیاں آمنے سامنے میدان سج گیا ادھروں جناب حسین رضی اللہ تعالیٰ دی طرفوں ایک جوان کے وجدائے ادھروں شامیاں دی فوجاں دا ایک جوان کے وجدائے ادھروں قریشی جیرے نے اے شامیاں تے غالب آئی جاندے نے پروانے ہو قرآن دے ہو ہونا عبید اللہ بن زیاد دی فوج دے وچو ایک بدبخت بیمان لائن جہنم دا کتا بولیا آندہ یہ ایک ایک کر کے لگے رہو گے تے حسین دے ساتھی غالب آ جان گے تے اسی شکست کر جاواں گے اگر کچھ کرنا چاندے ہو نا پھر سارے رل کے نہ تے اکٹھا بار کرو اس بدبخت بس اے منہ دے وچوں نکلن دی دیر اے سارے کرسیاں دے پکھے جہنم دے کتے بدبخت بیمان بغیرت انسان اے سارے ٹوٹ پہ میرے پیغمبر دی آل تے اے لاشے بچھاندے جا رہے نے میرے پیغمبر دی آل نو گرانے جا رہے نے شہید کر دے جا رہے نے جناب حسین نا سارے دیاں لاشاں نو اکٹھے کرتے جا رہے نے تے آپ دی چولی دے اندر ایک لاشا آ گرے ہے اے حضرت عبداللہ دا لاشا ہے اے کون عبداللہ ہے اے جناب حسن دا بیٹا عبداللہ ہے آندے نے اس بر یا عبداللہ عبداللہ صبر کرتا ہے اپنے بیٹے نو صبر دی تنقید کیتی ہے اپنے بتیجے نو پروانے ہو قرآن دے ہو اے نا سارے نو گرا دیتا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ اپنا معصوم جے بیٹیا اپنے معصوم جے بیٹے نو دیکھیا تیرا 6 ماہ دا بیٹا ہے انہوں مخاطب ہو کے آندے نے اے کوفیو اے میرے نال دے دشمنیاں جے اب معصوم جے 6 ماہ دے پھلے نال کی دشمنیاں ہون گیا کئی دنوں تو پانی باندے اے اج دل خون دے انصور ہوندہ ہے حسین کربلا دے اندر پیاسا حسین کربلا دے اندر پکھا آج حسین دی یاد دے اندر نیازاں بنیاں جاندیاں نے سبیل حسین لگائی جاندی ہے حسین دے نام تے کھیرہ منڈیاں جاندیاں نے 10 محرم الحرام دے اندر کھیرہ منڈیاں جا رہیاں نے دیگاں پک رہیاں نے حلوے جلوے فرنی شرنی چل رہی ہے پروانے ہو قرآن دے ہو حضرت حسین نے اپنے معصوم جے بچے واسطے پانی منگیا جواب نہیں آیا جواب دے اندر ایک تیر آیا ہے جیرا تیر آکے آپ دے بیٹے دے حلق دے اندر لگ گیا ہے پروانے ہو قرآن دے ہو کیسا ہو باپ ہے کیسیاں ہمتاں والا باپ ہے جس باپ نے بیٹے نو انج نیچے لٹایا تے بیٹے دے حلق دے وچوں تیر نکالیا خون دا فوارہ نکلیا خون دا فوارہ نکلیا خون اکٹھا کر کے آسمان دی طرف اچھال دیتا پروانے ہو قرآن دے ہو مینوں یاد ہے حضرت یزدانی شہید آندے نے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے اپنا سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین پروانے ہو قرآن دے ہو ادھرو ایک بدبخت بیمان جہنم دا کتا ملعون لانتی اگے آیا ہے اینے وار کیتا حضرت حسین دی گردن تن تو جدا ہو گئی انا للہ و انا الیہ راجعون پروانے ہو قرآن دے ہو اے آج دیکھتے سہی تیرے سیال کوٹ دے اندر اللہ نہ کرے لاکھ بار اللہ نہ کرے کسے کار دے وچوں بوتے نہیں تے ایک وقت دے اندر 2 تو 3 جنازے بھی نکل جانا پورے سیال کوٹ دے اندر ٹھٹھلی مچ جائے گی فلا جگہ تے 3 جنازے ایکو کار دے با یک وقت 3 جنازے نکلے دے پورے سیال کوٹ دے اندر ٹھٹھلی مچ جائے گی منو آج بھی یاد ہے ساڑھے قلعہ دیدار سنگھ دے اندر ایک وقت تے ایک کار دے 7 افراد فوت ہوئے سارا قلعہ یوں تے اکٹھا ہو گیا پروانے ہو قرآن دے ہو کدی سوچیا کرنا میرے حسین دے کار دا کی حال ہویا ہوئے گا جس کار دے اندر ایک وقت دے اندر 72 لاشے گئے ہو
ہونگے پروانے قرآن دے ہو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں خواب اندر دیکھے آئے جگہ دے پیر علیہ السلام دی ہاتھ دے اندر ایک بوتل ہے تے آپ خون کٹھا کر کے بوتل دے اندر ڈال رہے نے میں کیا محبوبہ کی دا خون ہے تے کیوں کر رہے ہو فرمایا اے میری اللہ خون ہے اے میرے اہل دا خون ہے اے میرے نواسے تے او دے نال دے ساتھیاں دا خون ہے پروانے قرآن دے ہو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان کر دینے آندے نے میں وقت بھی یاد رکھیا دن بھی یاد رکھیا تے جدو میں حسین دی شہادت دی خبر ملی وقت بھی ہوئیے دن بھی ہوئیے انا للہ و انا الیہ راجعون پروانے قرآن دے ہو حضرت میں ایک صحیح جامع مشکات المصابیح دا حاشیہ دیکھیا او دے اندر حضرت لکھ دینے مولانا عبداللہ سلفی رحمہ اللہ دینے کہ اس روایت تو پتہ یہ لگ دائے کہ جناب حسین دی شہادت دا سوگ خالی دنیا تے نہیں عالم ارواح تے بھی منایا گیا پروانے قرآن دے ہو ہون جنہ شہید کیتا حضرت حسین ہو انہوں نے کی کیتا ہے لاشا جرائے انہوں کربلا دے اندر ہی چھوڑ دیتا ہے تے آپ دا سر مبارک نیزے دے اوپر رکھ کے تے انج لے گئے نے جا کے عبیداللہ بن زیاد دے اگے رکھ دیتا ٹیبل دے اوپر عبیداللہ بن زیاد اے میرے حضرت حسین دے چہرے تے سوٹیاں پہ مار دائے چھڑیاں پہ لگاندہ ہے تے کول ایک صحابی رسول ہے جیرہ برائی بزرگے آندے نے چیخا مار کے رو پہ آندے نے بدبختہ لانتیا اس چہرے تے مارے آئے جس چہرے نو آمینہ دلال چمیا کردہ سی ہون عبیداللہ بن زیاد دا کی حال ہویا وقت گزریا جدو عبیداللہ بن زیاد فوت ہو گیا ملعون لانتی جہنم دا کتا جہنم دا ایندھن جہنم دا بالن اے جدو مار گیا نا رولا پہ گیا عبیداللہ بن زیاد فوت ہو گیا ہے کوفے دے ایک چوک دے اندر عبیداللہ بن زیاد دی لاش نو وچھا دیتا ہے رولا پہ گیا سپ آ گیا لوگ پیچھے ہو گئے نے اے سپ عبیداللہ بن زیاد دے نک دے اندروں اے دے اندر داخل ہویا تے ڈنگ مار دے اس جگہ تے جس جگہ تے نے حضرت حسین نو چھڑیاں لگائیاں سن میں کہنا واہ اللہ دنیا تے نظام دکھا دیندہ ہے اہل بیت دے نال جیرہ لوگ وفاداریاں کر دینے رب اونا دے نتیجے بھی دکھا دیندہ ہے جیرے اہل بیت دے نال بے وفائیاں اور بد سلوکی کر دینے اللہ اونا دے بھی نتیجے دکھا دیندہ ہے پروانے قرآن دے ہو میں آخر تے ایک جملہ سنانا چاہنا جناب حضرت علی رضی اللہ تعالیٰ دے بارے پروانے قرآن دے ہو آخری کلام تے میرا سلام ہے سوے کربل ہوا جو روانہ وہ ہے حضرت علی کا گھرانہ اللہ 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 وہ حسین اللہ اللہ وہ حسین سیدہ کے دل کا چین اللہ اللہ وہ حسین سیدہ کے دل کا چین اللہ اللہ وہ حسین جانے شاہ مشرقین اللہ اللہ وہ حسین مرتضیٰ کے دل کا چین اللہ اللہ وہ حسین جانے شاہ مشرقین سوے کربل ہوا جو روانہ وہ ہے حضرت علی کا گھرانہ سیدہ فاطمہ کے ہے لخت جگر جن کے گھر کے ہے دربان جن و بشر سیدہ فاطمہ کے ہے لخت جگر جن کے گھر کے ہے دربان جن و بشر کر دیے جن کے نانا نے ٹکرے کمر کر دیے جن کے نانا نے ٹکرے کمر جن کے بابا سے تھرائے خیبر کے دار جن کی صورت ہے نورانی جن کی صورت ہے نورانی جن کی سیرت ہے قرآنی جن کی صورت ہے نورانی جن کی سیرت ہے قرآنی جن پہ قربان سارا زمانہ وہ ہے حضرت علی کا گھرانہ اللہ اللہ وہ حسین سیدہ کے دل کا چین اللہ اللہ وہ حسین جانے شاہ مشرقین اللہ اللہ وہ حسین مرتضیٰ کے دل کا چین
سوئے کربل ہوا جو روانہ، وہ ہے حضرت علی کا گھرانہ۔ عید کے دن حسین و حسن نے کہا ہم نہ جا آج ہم دونوں پہنیں گے کیا، رو پڑی فاطمہ حکم رب کا ہوا، رو پڑی فاطمہ حکم رب کا ہوا، خلد سے جبریل جوڑے لے کر کے جا، باغ جنت کے وہ پھول وہ نواسائے رسول، باغ جنت کے وہ پھول وہ نواسائے رسول، کیسے پہنیں گے کیسے پہنیں گے کیسے پہنیں گے جوڑے پرانے، کیسے پہنیں گے کپڑا پرانا، وہ ہے حضرت علی کا گھرانہ۔ اللہ اللہ وہ حسین سیدہ کے دل کا چین، اللہ اللہ وہ حسین جان شاہ مشرقین، اللہ اللہ وہ حسین مرتضیٰ کے دل کا چین، صوبے کربل صوبے کربل ہوا جو روانہ، وہ ہے حضرت علی کا گھرانہ۔ آفتاب رسالت کی نوری کرن ہے علی فاطمہ اور حسین و حسن، جن کو آقا چسائے لو آب دہن، جن کو آقا چسائے لو آب دہن، جن کو آقا چسائے لو آب دہن، جن کی راہوں میں غلمہ بچھائے نین، جن کا رتبہ ہے شاہانہ، جن کا رتبہ ہے شاہانہ، جن کا ہر کوئی دیوانہ، جن کا رتبہ ہے شاہانہ، جن کا ہر کوئی دیوانہ، ہر زبان پر ہے جن کا ترانہ، وہ ہے حضرت علی کا گھرانہ۔ صوبے کربل ہوا جو روانہ، وہ ہے حضرت علی کا گھرانہ۔ اللہ اللہ وہ حسین، اللہ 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 وہ حسین سیدہ کے دل کا چین، اللہ اللہ وہ حسین جان شاہ مشرقین، اللہ اللہ وہ حسین مرتضیٰ کے دل کا چین، اللہ اللہ وہ حسین یحییٰ کے ہے دل کا چین۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔